السلام علیکم جی۔ مکھن جٹ دیس پنجاب دے کلچر نال حاضر آں۔ اگر کراؤن نوں ایہہ پتہ لگ جاوے کہ اوہدے جیہڑے خزانے دیاں چابیاں اوس دور دے طاقتور انسان چکدے سی یا اونٹ چکدے سی، اگر اوہنوں پتہ لگ جاوے کہ اج دے دور دے انسان دا جیہڑا خزانہ وا، اک ATM card دی صورت چ ہر انسان دی جیب چ آ، ایہہ سہولت ویکھ کے بھلا کراؤن تے کی گزرے گی؟ ایسے طرح ہی اگر کسریٰ نوں پتہ لگ جاوے کہ جیہڑے شتر مرغ دے پراں دے نال پکھے بندے سی، اوہنوں ہوا دین واسطے استعمال ہوندے سی، تے دو دو، چار چار تے چھ چھ دیاں ٹولیاں بن کے اوہدے اتے پکھے جھلدے سی، جیہڑی اوہ ہوا دیندے سی۔ اگر اج دے دور دے انسان نوں جیہڑی ہوا مل رہی آ، اوہ سادہ AC وی نہیں، ایہہ سادہ پکھے دی ہوا دا اوہناں موازنہ کر دتا جاوے تے کسریٰ تے کی بیتے گی؟ اوہدی بادشاہی، اوہدے اوہ پکھے جھلن دے انداز، اوہ کیہڑے کھاتے چ جان گے؟ تو اگر بخت نصر بادشاہ نوں پتہ لگ جاوے کہ جیہڑا اج دے دور دے انسان دے کمرے چ صوفہ پیا وا، اوہدے تخت توں زیادہ نرم تے آرام دہ آ، تے بخت نصر جیہڑا بادشاہ ہویا وا، اوہ اپنے تخت نوں کی سمجھے گا؟ اور ایسے طرح ہی اگر راحل نوں پتہ لگ جاوے کہ اوہدے غسل واسطے جیہڑا پانی تیار کیتا جاندا سی، اوہ گرم تے ٹھنڈا مکس کر کے کنے پیمانیاں توں بعد اوہدے واش روم چ پہنچایا جاندا سی۔ اگر اج دے دور دے انسان دے واش روم چ لگے گیزر اوہنوں دکھا دتے جان تے آپ دی سہولت اوہنوں کنج دی محسوس ہوئے گی؟ اج دے انسان دی جیہڑی سہولت اج دے انسان نوں میسر آ، اوہنوں کنج دی ایہہ لگے گی؟ تو اوس دور دے لوک جیہڑے حج بیت اللہ واسطے جاندے سی، اونٹاں تے بیٹھ کے یا گھوڑیاں تے بیٹھ کے یا پیدل سفر کردے سی، مہینیاں دے حساب نال جاندے سی۔ اگر اج دے دور دے انساناں دے ہوائی جہاز اوہناں نوں دکھا دتے جان، اج دے دور دی کنوینس وکھا دتی جاوے، اج دے دور چ مکے تے مدینے دا جیہڑا درمیانی سفر آ، جیہڑیاں بساں چ ہوندا، اگر اوہناں نوں وکھا دتا جاوے، اوہ اپنی سہولیات دا موازنہ ایہدے نال کیویں کرن گے؟ تو او میرے دیس دے واسیو، ایہہ میں چند چیزاں گنوائیاں واں، بے شمار چیزاں وکھائیاں جا سکدیاں واں، بے شمار چیزاں دیاں مثالاں موجود آ۔ تے من لئیے کہ آپاں بادشاہواں توں اچھی زندگی گزار رہے آں، آپاں نوں اوہ سہولیات میسر نیں جیہڑیاں پہلے زمانے دے بادشاہواں نوں وی میسر نہیں سی دیاں۔ آپاں نوں اج اوہ اللہ دیاں نعمتاں میسر نیں جیہڑے پہلے زمانے دے بادشاہ ہوئے آ، راٹھ ہوئے آ، یا سرمایہ دار لوک ہوئے آ، یا امیر لوک ہوئے آ، اوہناں سہولیات دا خواب وی نہیں ویکھ سکدے۔ تے فیر ضرور اللہ دا شکر تے ادا کریے، شکر بجا لائیے۔ اور جیہڑیاں محنتاں مشقتاں اوہناں نے کیتیاں، اگر اج دی جیہڑی محنت مشقت ہو رہی آ، موازنہ کیتا جاوے، بڑا فرق نظر آئے گا۔ تو میرا خیال آ کہ من لئیے کہ آپاں بادشاہواں توں اچھی زندگی گزار رہے آں۔ آپاں نوں اوہ ساریاں سہولیات میسر نیں جیہڑیاں پہلے زمانے چ بادشاہواں نوں وی میسر نہیں سی دیاں۔ تے فیر کیوں ہر ویلے ناشکری آ زبان تے؟ کیوں ہر ویلے ناشکری دے کلمات آ زبان تے؟ اس گل توں باز آ جائیے، اللہ تبارک و تعالیٰ دا شکر ادا کریے کہ اوہنے بادشاہواں توں اچھی زندگی عطا کیتی اے۔ اللہ حفظ و امان چ رکھے۔ مکھن جٹ نوں اجازت دیو۔ السلام علیکم۔